چھوکرا جہا فیصل آباد دا اس علاقے دا تے پڑھدا مجلساں او حضرت امام حسن دے بارے منقبت ذہن وچ کیویں آ گئی؟ کوئی نہیں پتہ نہیں ہوندا ذہن وچ کیویں آ گئی. کہہ رہے ہوئے میرا حسن ہے جو جس کا باپ مصطفیٰ، ہاں میں ہوں حسن میرا باپ ہے مصطفیٰ، زمینیں بچھاتا ہوں میں، تم ہو سب آدم کی اولاد، آدم بناتا ہوں میں. ایک کن دے بارے پڑھدا پیا ہے؟ امام حسن دے بارے. ہن ایمانداری نال دس جیڑا رب تو بھی اتلا درجہ دے چھڈے او اہل بیت ہو سی؟ او آندے نا رب خالق کے کائنات دی ذات نو علی بنایا. کی آندے نا؟ او بول تے صحیح. او آندے نا رب نو بھی علی بنایا ہے. ہن اے جا بندہ آکھے میں محبت کرنا اہل بیت نال تے اے جا اہل بیت نال محبت کی تو ہے ہی بے ایمان. آپ بے ایمان ہویا بیٹھا محبت کی کرسی؟ ہولی ہولی بولو. جیڑا اہل بیت دا بغض رکھے او بھی لانتی، جیڑا صحابہ دا رکھے او بھی لانتی، جن دے دل وچ رب رسول دی عزت نہ ہوئے. ہولی ہولی بولو. ایتھے مینوں ایک گل یاد آ گئی جی آکھو تو سنا چھوڑا. او حضرت علی پاک دے بارے اتنا عقیدہ رکھدے کہ رب نو بھی علی بنایا. اپنا کی عقیدہ ہے؟ سیانے نبی رسول صحابہ اہل بیت سارے نو کہہ بنایا ہے؟ بولو بولو کہہ بنایا ہے؟ تے جڑا کہ رب نو بھی علی بنایا ہے، اے جا جنہ مرضی دعویٰ کرے علی نال پیار دا، علی بھی فرمانا ہے بھرا مار. ہولی ہولی بولو. وہ اندر نبیاں تو بھی مقام ود، رسولنا تو بھی ود، رب تو بھی ود. کسی شاعر آکھیا نظم تو میں پوری پڑھنے لگن ایک شعر پڑھ چھڑنا ذرا بولو سبحان اللہ. اے میں نہیں تو میں ہاتھ چوک کے بولو سبحان اللہ. کیا کسے خوب آکھے صدیق عمر تو صدیق عمر تو علی بدل سکدے. بولے بولے. صدیق عمر تو علی بدل سکدے، تو نبی رسول دے کولوں ودھاؤ. صدیق عمر تو علی بدل سکدے، تو نبی رسول دے کولوں ودھاؤ. تینوں ہویا کیے کالے ملنگا، تینوں ہویا کیے کالے ملنگا، تینوں ہویا کیے کالے ملنگا. علی نو تو رب دا خالق آکھاؤں. پٹھی جو سوچ ہو گئی، پٹھی جو سوچ ہو گئی. تاں علی پاک فرمایا سی کئی میرے بغض جہنم ورسن، کئی میرے نال زیادہ محبت دا دعویٰ کر کے ورسن. وہ ای ہوئن جڑے علی نو خدا تو بھی بدل گئے. علی علی یہ رب دی ذات، رب دی ذات ہے. جتنا مرضی کو مقام پا جاوے رب دے گے تو بتا سکتے ہو نہ رب دے برابر کر سکتے ہو. بولو ذرا سبحان اللہ.